نالوں تینوں چھوٹا سوال دسیا، پھرنے نالوں اگ تے توں اگے بالی ہوئی اے۔ ہاں۔ اینوں توں چیمبر دے تھلے دھر 10 توں 15 منٹ۔ جتھے انجن دا تیل ہوندا اے۔ ہاں۔ انجن دے تیل تھلے، چیمبر تھلے دھرنی آ۔ ماشاءاللہ جی، ساڈے 15 منٹ گزر گئے نیں اگ رکھنے توں بعد۔ تے رمضان صاحب، بسم اللہ پڑھ کے نا سلف مارو اک دفعہ۔ بسم اللہ دی برکت۔ اچھا یار، نیک دا وی فون آیا تے ٹریکٹر اپنا وی سٹارٹ کونی ہوندا پیا تے گئے آ کدھرے لین واسطے، انہاں دا وی اگوں کونی سٹارٹ ہویا ٹریکٹر۔ یار، ہن کے کریے؟ تینوں پھرن دی ضرورت ہی کوئی نہیں۔ اگ توں بالی اے، ہاں۔ اگ سوہنی بن گئی اے۔ جی۔ اینوں 10 توں 15 منٹ چیمبر دے تھلے دھر۔ اچھا۔ چیمبر دے تھلے دھر۔ جس ویلے چیمبر چوں پسینہ باہر آوے گا۔ جے نہ آیا تے فیر؟ توں بسم اللہ پڑھ کے سلف مارنا، گڈی نہ سٹارٹ ہوئی، جو جرمانہ آکھے نا میں دیاں۔ چلو، ٹھیکیداراں دا وی ٹریکٹر لین گئے سی، انہاں دا وی کونی لبھا، پر ہن چلو پر یار، پھرن نالوں تینوں چھوٹا سوال دسیا، پھرنے نالوں اگ تے توں اگے بالی ہوئی اے۔ ہاں۔ اینوں توں چیمبر دے تھلے دھر 10 توں 15 منٹ۔ صحیح۔ ایہہ اگ بنی نہیں۔ چلو۔ جس ویلے چیمبر چوں پسینہ باہر آ جائے تے جناب سلف مارو، گڈی سٹارٹ ہو جائے۔ تجربہ کرنا اے تے بیشک اگ پئی آ۔ صحیح۔ چک کے گڈی تھلے دھر تے گڈی سٹارٹ کر۔ استاد جی، ایہہ جوابداری تہاڈی اے۔ میری جوابداری اے۔ میں ویڈیو وی پیا بنانا تے میں اس گل دے وچ شامل کوئی نہیں۔ اگر کوئی گڈی دا نقصان ہووے، خدا نہ خواستہ۔ نقصان، ایہہ کولے تیرے نقصان ہویا تے میں بھراں گا۔ چلو۔ اگ نہیں بالنی۔ اگ نہیں بالنی، کولے گرم چنگی، یعنی کہ سیک چنگا ہووے۔ سیک ہووے، اوہدا پسینہ باہر آ جے۔ اچھا جی، ساڈا چیلنج ہو گیا ساجد صاحب نال، اگر ٹریکٹر ساڈا سٹارٹ نہ ہویا، ساجد صاحب 5 کلو مچھی ایس دھند دے وچ اج دی ڈیٹ چ تساں کھوانی اے۔ کھواں گے۔ اور ایسے ویڈیو دے وچ ہی میں اگے ویڈیو لانی اے۔ ٹریکٹر سٹارٹ ہو گیا تے فیر میں 5 کلو تساں کھوانی اے۔ 5 کلو نہیں استاد جی۔ ساڈی کوئی تھوڑی جیہی۔ ساڈی پسلی تھوڑی ماڑی اے۔ نہیں یار۔ ہاں۔ میں 5 کلو کھواں تے تسی 2.5 کلو وی نہ کھواؤ۔ نہیں۔ ایہہ کوئی گل تے نہیں۔ 2 کلو کھوا دے۔ چلو 2 کلو ٹھیک اے۔ تسی وی 2 کلو ہی کھوا دیو۔ جنی آکھو تے میں کھواندا جے گڈی نہ سٹارٹ ہوئی۔ سٹارٹ ہوئی۔ چلو۔ اچھا جی، ساڈا چیلنج لگ گیا اے۔ رمضان صاحب، دھرو ڈانبا جی۔ آؤ جی، ہن تہانوں اگ دھرنی۔ دھرنا کتھے ڈانبا؟ جا کے دھراؤ اک واری۔ تے اچھا جی، خاص خیال رکھنے، جیہڑے بندے وی ٹریکٹر دا سٹارٹ کرنا اے، جس بندے نال مطلب وائرنگ شائرنگ ہووے، پیپ شیپ ہون، انہاں نوں پچھے کر کے نا، ایہہ نہ کسے چیز نوں اگ نہ پوے۔ سڑی اے، 10 توں 15 منٹ ایتھے کسے دے کول بہہ کے اگ سیکو۔ دھرنی کتھے اے؟ چیمبر دے تھلے اگ پئی اے۔ جتھے حصے دا تیل ہوندا اے۔ جتھے انجن دا تیل ہوندا اے۔ ہاں۔ انجن دے تیل تھلے، چیمبر تھلے دھرنی آ۔ صحیح اے۔ کتنی دیر رکھنی اگ؟ 10 توں 15 منٹ ٹوٹل دھرنی اے۔ اچھا، پہلاں کے پئے آکھدے او، پسینہ کے آوے دا؟ ایہہ چیمبر دے وچوں پسینہ باہر آوے دا۔ دوواں سائیڈاں توں؟ دوواں سائیڈاں توں۔ اچھا۔ تیل گرم ہو جائے دا۔ اچھا۔ سلف مارو تے گڈی سٹارٹ ہو۔ چلو جی، اسی 10 منٹ بعد ویڈیو لانے آں۔ ماشاءاللہ جی، ساڈے 15 منٹ گزر گئے نیں اگ رکھنے توں بعد۔ تے رمضان صاحب، بسم اللہ پڑھ کے نا سلف مارو اک دفعہ۔ بسم اللہ دی برکت۔ استاد، ہر گئے مچھی؟ نہیں، نہیں۔ لو جی، گڈی سٹارٹ ہو گئی اے۔ لو جی، اجے پورا ٹائم وی نہیں ہویا تے گڈی سٹارٹ ہو گئی اے۔ جیہڑی تناں دناں دی کھلوتی دھند دے وچ، برف دے وچ کھلوتی گڈی سٹارٹ ہو گئی۔ بڑی گل اے، بڑی گل اے جی۔ استاد ساجد صاحب دا تجربہ اے کہ گڈی سٹارٹ نہیں ہو رہی اے نا، کہ 3 دن وی گڈی کھلوتی رہوے دھنداں دے وچ۔ گڈی سٹارٹ کرنے توں پہلاں تسی اک ڈانبے دے وچ اچھے کولے لینے نیں، چنگے سیک آلے۔ تے انہاں نوں کتنا ٹائم دسیا جے؟ 10 توں 15 منٹ۔ 10 توں 15 منٹ تسی اوہ چیمبر چیمبر تھلے۔ چیمبر تھلے رکھ دیو تے بسم اللہ پڑھ کے سلف مارو، تہاڈی گڈی 3 دناں دی سٹارٹ ہو جائے گی ماشاءاللہ۔ بڑی گل اے جی۔ ساجد صاحب چیلنج گئے نیں جت، تے ڈانبا اسی لیا چک تے ماشاءاللہ گڈی سٹارٹ ہو گئی اے۔ لیکن اک شرط اے کہ گڈی دی بیٹری ٹھیک ہونی چاہیدی اے۔ ایہہ نہ ہووے گڈی دی بیٹری ٹھیک نہ ہووے تے تسی کہو کہ تہاڈا کیا، کیوں استاد جی؟ اک شرط اے کہ گڈی دی بیٹری ٹھیک ہونی چاہیدی اے۔ گڈی دی بیٹری ٹھیک ہونی چاہیدی اے، نہیں وی بالکل بیٹری مکی اے جیہڑی انجن نوں پھیرے ہی نہ۔ ہاں۔ اوہ تے فیر ساڈا کوئی قصور نہیں نا وی، لیکن بیٹری پھیرے انجن۔ اینی ہونی چاہیدی کہ بیٹری انجن نوں پھیرے۔ بالکل۔ دو گیڑے دے چھڑے تے گڈی سٹارٹ ہو جائے۔ اوکے جی۔ ایہہ دیکھ لو جی، بکٹ سٹارٹ کیتی اے اوسے اگ دے نال۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اگ نال ٹریکٹر سٹارٹ کر لیا جواناں نے۔ واہ، کیا بات اے! ایہہ استاد ساجد the formula اے۔ لے جی، سٹارٹ کرنا تاں۔ اج انشاءاللہ سیلف تے ہلکی جیہی، بیٹری وی تھوڑی کمزور ہے۔ ماشاءاللہ گڈی سٹارٹ ہو گئی۔ ایہہ اگ دے گئی ہے۔ استاد جی، جے اوہ ہو گیا جے تاں وی ہو جائے گا۔